دکاندار دا اپنا ایمان، گاہک دا اپنا ایمان، استاد دا اپنا تے شاگرد دا اپنا ایمان ہے مذاق ہے۔ اپنی منمانی دے مسئلے کو ایمان دا نہ دے کے ایمان کو بدنام کرے دے ہو۔ پٹھا کام میں پٹھے کام کو ایمان دا درجہ دیتی وجہ سب تو وڈی بدگمانی اور مغالطے جام ہے۔ اللہ دے پہلے اپنا ایمان ٹھیک کر، جڑے ویلے تیرا ایمان ہی ٹھیک کا نہیں وطا کو بارشاں کیویں آمن، رحمتی دعا کیویں وطے تیری دعا قبول کیویں وطا یہ سارے مسئلے بعد ہے چاہ پہلے تو منڈ ہی تیرا صحیح کہہ دی تائیں کہ میں وہ کو جی کرے نا جی میں دنیا کریں دی ہے۔ یا اللہ ایمان کیویں ہوئے اللہ دے جی میں نبی دے یاران دائی یہ ہون دوجی گال سنی درہ اللہ دے کچھ لوگ ہی ہو جان جڑے نبی دے دورے چاہتے ہیں کہ اساں بھی ایماندار ہیں۔ ہاں ہاں نبی سے کو آدھے ہیں اساں بھی ایماندار ہیں جی میں اتنا کئی ہیں میں مطلب ہے میں ایک بندے کو پوچھے میں سنے ہوئے تو آدھی کھیر مانے 20 کلو پانی پینا ہی آدھے یار مولی صاحبہ کہیں تک کو گال چاہ رسی ہے کوئی اجرے بیمان ہے کیا کراڑ نظر دیں تک 10 کلو سارا پینا یعنی 10 کلو ایمان ہے 20 کلو بیمان کی ہے یعنی پیمانہ بھی اپنی مرضی رہا 20 کلو تک بیمان بڑھوے دے بندہ 10 کلو تے ایماندار این کو کوئی بندہ پوچھے وہی کلو کو لے ترازو ایک قدی ہے کسی سگریٹ پیتے ہیں بات صاحب کو ہی پتہ ہے پوری ڈبی پیون صحیح کہنی حرام ہے ایک قدی دی خیر ہے یعنی ایک قدی ایمان تے ڈبی مقاون بیمان کی بندہ معیار سکھے تو ہی دے کے سکھے کیا خیال ہے اپنی مرضی دا وہ یہودیاں عیسائی اتنا ایمان دا مذاق نہیں بنایا جتنا ایمان دے دعوے داریں ایمان دا مذاق بنایا ایسا کس دے بھی تو پہے ہیں ذلیل بھی تھی نے پہے ہیں کنہیں کو تو بجلی دے بل ماری میں کنہیں کو مہنگائی ماری میں دیا کنہیں کو گرمی با قیامت نیڑے ہون صفایا ہے ہولے آئیں ہی ڈا دے ایسا وقت جڑے بچ دے کچھ دیں وقت سیلاب ساٹھ مرن دے وقت مزید جڑے بچ دیں وقت کوئی زلزلہ پیا کدہیں کوئی اللہ دی رحمت تے کدہیں ہے کوئی ہے امید کہیں نا ایمان جو ساری اپنی مرضی دا ہے عدالتیں جو وہاں انہیں دا اپنا پیمانہ ہے ایمان دا کپڑے دی دکان تے وہاں انہیں دا اپنا پیمانہ ہے ہر کہیں دا ایسا اپنا ایمان ہے قرآن علا ایمان کہنا لبسی صحابہ علا ایمان کہنا لبسی اللہ دے پسند علا ایمان کہنا لبسی جیڑا بندہ گال کرے والے واہ مول سے بھائی ایمان ہے کیا تو اسی طرح پیو اسی طرح ڈاڈا اسی طرح جھر ڈاڈا اسی تازہ آپ سارا کھا اولے بھی لوگ آتے ہیں کہ اساں ایماندار ہیں اس چھڑے ابو بکر عمر عثمان علی نہیں اساں بھی ہیں پتہ ہے اللہ سے کیا ہے کہ وہ دساں اللہ سے کیا ہے کہ ناراض ہے بیٹھے ہو وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا میرا نبی صلی اللہ علیہ وسلم اے آدھے ودن جو اساں بھی ایماندار ہیں مارکا انہیں کو سڈ انہیں کو آگ اللہ دا پیارشتو توڑا ایمان میں اللہ عملے پسند کرے سان جڑے ویلے توڑا ایمان ہے ایمیں ہویا جی میں جناب ابو بکر صدیق دائے کیا خیال ہے بھئی اگیں تو ڈاکٹر سے پہلے گلہ دیتے وہ گلہ آجاں سادہ بحال ہے کہیں کہ ملے مردی آوے تھا علین دے ایمان دے مطابق ہو اتنا ہی پتہ لگ دا تھا ایمان ہی میں بڑھاؤ ہون اللہ نبی دے دور آجیں کو آدھا پائے ایمان کی میں بڑھاؤ جی میں نبی دے بولیں دے نیوے اگو آکھانے پائے گن واہ سنگا بادشاہ عجیب ساڑی وات چدرہ ہٹ تک گئی اے اللہ دے نبی اسا ایماندار ہیں لیکن اسا ابو بکر عمر عثمان علی حضرت بلال تے توڑے یارے علا ایمان نہیں بنا من جاندے ایدہ مطلب ہے کہ اگلا جملہ سخت لائنے آکھنے ایتا نعوذ باللہ نادانن ایتا بے وقوف ہے انہاں کو اپنے دا پتہ کوئی نہیں اپنے پرائیں دا پتہ کوئی نہیں اسا انہیں دے ایمان جیاں ایمان نہیں انہیں دے پیسے والے لوگ ہیں سارے ایمان دا معیار بھی اپنا سی اسا کلمند تے دنا لوگ ہیں سارے ایمان دا معیار بھی اپنا سی ساکو کیا ضرورت ہے ابو بکر دے ایمان ورگا بناوان دی اے نعوذ باللہ بے وقوف ہے اللہ دے میں عرش تے انہاں دا تبصرہ سن گدا ہم
میں اللہ کے گوارا نہیں ہویا، میں اللہ پاک نے عرش تو جبریل کو روانہ کیتا تے قرآن نازل چا فرمایا تے میں اللہ پاک نے فرمایا الا انہم ہم الصفہاء، اے میرا پیغمبر انہیں دے ایمان کو میں جاندہ، انہاں دا ایمان میں کو پسند ہے کیونکہ انہاں دے دلیں کو بھی میں جاندہ۔ اے جڑے آدھے ودن اے نعوذ باللہ بے وقوف ہیں، میں اللہ جواب دے ساں کہ آپ بے وقوف تھا تھی سکدن، صحابہ جیاں عقل مند دنیا ہے چہور کوئی نہیں۔ صحابہ کرام تے جیڑا بندہ گھٹ ود علاوے جیڑے لفظ نال علاوے انہیں لفظ نال جواب دے منائیں میرے اللہ دی سنت، میرے بولو یعنی جیڑا آکے صحابہ ایمان کوئی نہیں تساں آکھ سکتے ہو تیرے ایمان بولے نہیں وے، جیڑا آکے نعوذ باللہ صحابہ مرتد تھی گئے تو آکھ سکتے ہو تساں کیا ہو بولے نہیں وے یار، جیڑا آکے صحابہ نعوذ باللہ کافر ہیں تساں آکھ سکتے ہو تساں کیا ہو، جیڑا صحابہ تے نعوذ باللہ لعنت بھیجے آکھ سکتے ہو جیڑا صحابہ کو برا علاوے ہوں دے اتے اللہ دی لعنت ہے۔ اچھا اے دسا ابو بکر عمر عثمان علی دا صحابہ کرام دا دفاع رب نے کیوں کیتے؟ کیونکہ انہاں دا ایمان رب کو پسند ہے، اللہ دے ایو جی ایمان بڑا۔ اے بے وقوف ہیں، صحابہ نادان نہیں، صحابہ دنائن۔ وہ آدھے نے بے وقوف کیوں ہیں؟ انہیں پیو ڈالے دا دین چھوڑ دیتے، انہیں ہر شاہ چھوڑ دیکھ پیسہ لٹائی پانی ہر شاہ قربان کی تھی، میں جڑا نبی سی سدے ٹور پندر انہیں تھے عقل ہی کوئی نہیں۔ اللہ کے اصل تے یہ تن آئیے ایمان اصل ہے ہی ہو کہ ہر شاہ قربان کرنی ہے پر اللہ تے اللہ دے رسول دی بات قربان ہے۔ بولو بھئی یہ کتنا باتاں تھے گا ڈو ایتھاں دلیل داں کہ ایمان ایمیں ہوئے جی میں نبی دے بولو یار اجا میں عمل تے ونجنے جزا تے ونجنے نیڑے تھی ہو ذرا یا اللہ ایمان کی ہو جیاں ہوئے اللہ سونا قرآن کریم چاہدے میں کو صحابہ کرام دا ایمان بڑا پسند ہے یا اللہ دلیل اللہ پاک نے تریجی دلیل دیتی ہے جڑے ویلے درخت دے تلے صحابہ کرام بائے کہ نبی کریم دے ہاتھ بیعت بیٹھے کرنے ہیں تے وعدہ بیٹھے کرنے ہیں جو جناب عثمان دے قتل دا بدلہ گھنسوں اساں بعد جو واپس ویسوں جڑے ویلے وعدہ معاہدہ پیا تھی نا اللہ پاک نے قرآن دی آیت نازل کر دیتی ہے اللہ دے لقد رضی اللہ عن المؤمنین لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا اللہ نے فرمایا میرا پیغمبر جڑے عثمان دے قتل دے بدلے اے وعدہ بیٹھے کریں گے اللہ نے انہیں دا نا نہیں گدا اللہ نے انہیں دے خاندان دا نا نہیں گدا اے قریشی جڑے وعدہ بیٹھے کریں گے اے مہاجر جڑے وعدہ بیٹھے کریں گے اے انصار جڑے وعدہ بیٹھے کریں گے اے ہاشمی جڑے وعدہ بیٹھے کریں گے اللہ نے سارے گروہ وعدہ کرنا یہ کو کیڑے نال تشبیہ دیتی ہے تا کیڑے نال ذکر فرمائے اللہ دے عن المؤمنین اللہ دے میں اللہ انہیں سارے ایمان آلیں تے راضیاں ہویا کہ صحابہ دا ایمان پسند جے کو جڑے بندے دی جڑی ادا پسند ہوئے وال او اپنے موبائلے چ نہ ہی سیو کرے تو ہوں ادا نال کریں دے ساڈ بھی مارے تو ہوں ادا نال کہ نہیں پیار جو ہویا اللہ دے اصل اے جڑا وعدہ کرنا ہاں اے میں کو پسند آئے اصل وعدہ کرنا ہی ایمان ہاں اللہ نے انہیں سارے دے ایمان دی گواہی دیتی ہے انہا مطلب ہے رب کو صحابہ دا ایمان بڑا پسند ہے اے تریجی دلیل دے چکا اے صحابہ دا ایمان ہر کوئی اپنا تلے نہ آوے پرکھے نہ آوے اور میاں توڑا اگر ایمان ہی میں ہے تا ٹھیک ہے ورنہ نہیں چوتھی بات تے غور کر یا اللہ کی میں ایمان ہے سورت آل عمران آیت نمبر 172 میں انشاءاللہ عمل علیہ پاسے والجزا تے بات ختم جیڑے ویلے جنگ احد تھئی جان دے ہو جنگ احد کیا خیال ہے کداں تھئی جنگ احد
ہاں جنگ احد 3 ہجری گزلے تھی نا، جنگ احد بدر تو بعد بلا مسئلہ نقصان تھیا، ول صحابہ کرام شہید ہوئے، حضرت حمزہ وال نبی سے زخمی ہوئے، عجیب کیفیت ہے میرے دیکھی ذرا جڑے ویلے جنگ احد تھی صحابہ کرام نبی کریم دا اپنا سر زخمی ہے، آپ دے دند مبارک زخمی، آپ پہاڑ تے چڑھ گئے، پتھر دی ایک ٹیک لگے بیٹھے، صحابہ کرام بھی پتھریں دی ٹیک لگے بیٹھے، کہیں کو سر زخمی ہے، کہیں دا ہاتھ زخمی ہے، کہیں دا پیر زخمی ہے، پٹی پٹوڑی بدھی ہوئی ہے، ڈٹھے پین لیٹے پین پتھریں دی ٹیک لگے پین، کہیں دا رشتہ دار شہید، کہیں دا اپنا، کہیں دا قریبی، کہیں دا دور دا، عجیب کیفیت ہے۔ نبی کریم علیہ السلام میں اپنے متھے دی رات تے لہو بیٹے صاف کرنے ہیں تے آپ فرمینے بیٹے ہیں کیف یفلح القوم شجو نبیہم، ایک قوم کیویں کامیاب تھی سی جڑی اپنے نبی کو زخمی کر لے وے، صحابہ دی حالت آئی، کوئی پتھر دی ٹیک لگا ہویا، کوئی کیڑے پاسے آئی، کوئی کیڑے پاسے آئی، کوئی کیڑے پاسے، اے مکے دے کافر جڑے ویلے احد کے واپس آون لگے، انہاں تے دل خیال ہے اکثر انہاں دے جڑے صحابان او شہید ہو گئے، جڑے انہاں دے مجاہدان تے جڑے بچے دے احد پہاڑ دے اتین، ہن مدینہ منورہ خالی ہے، ہن جلدے ہوئے پئیں بجائے مکہ جلن دے، او نال تھی وہ جل کے مدینہ دی اٹھ نال اٹھ وجا دینے ہیں، مدینہ تے حملہ کر دینے ہیں، خالی بچہ پہ مدینہ، انہاں دے سارے مجاہد جڑے انوتا شہید ہو گئے، جڑے بچے پہنو زخمان دی حالت چن، انہاں وچ بلا کتھوں آئی جرات مقابلہ کر سکن، اے بات بڑے سنن دے قابل ہے، تے جڑے ویلے اے ارادہ کریں دے ودیاں کہ مدینہ تے حملہ کرنے تے چڑھائی کرنے تے اٹھ نال اٹھ وجا دینے، اللہ پاک دلی دے راز جاندہ ہوں دے، اللہ نے سارے انہاں دے پلان تے منصوبے جبریل کو روانہ کر کے وحی دے ذریعے اپنے پیغمبر کو دسائے، اللہ نے فرمائے میرے پیغمبر جی پروردگار کافرین دا ارادہ ہے مدینہ تے حملہ کرنا، پوچھو ہاں اپنے یاریں کے کیا صلاح انہیں مدینے کو بچاون دی دفاع دی طاقت رکھ دن یا مکے پہن، تو سن دے ہوئے گال پوچھو ذرا میرے نبی، اگر ایک کر سکدن تا ٹھیک ہے، جا نہیں کر سکدے وال پیچھے میں آپ اپنی فوج بھیج سکدا، ذرا انہیں کچھ چیک کروں، جڑے پٹی پٹوڑی بدھی پہ جنہاں دے رشتہ دار تے سجن ایمان پیا دسے نہ ہوئے تکوں، انہیں کو لو پوچھو ذرا، نبی سی خود زخمی ہے، جڑے ویلے جبریل نال آیا کھڑائی، اللہ سہی آدھے ذرا پوچھو صحابہ کہیں یہ لڑدن مدینہ دا دفاع کر سکدن یا نہیں، ارڑے کی میرے نبی کریم السلام نے اپنا ہاتھ کھڑا کیتا تے ہاتھ کھڑا کر کے پتھر دی ٹیک چھوڑ کے فرمایا آ میرے یارو، اللہ پاک نے وحی دے ذریعے دسائے مکے دے کافری تو فارغ تھی کے گئن مدینہ شریف تے حملے دا ارادہ رکھ دن، تواری کیا صلاح ہے، او خانگاہ لے ہو نبی سی پوچھ دن تواری کیا صلاح ہے، اللہ دا قرآن گواہی دیں دے جیڑا صحابی جیڑی حالات چلے لیٹا ہویا یا جیڑی کیفیت چ بیٹھا ہویا، اللہ دے پاک پیغمبر دا فرمان جندے کنے ٹکراندا گئے، ہر کہیں اپنی پٹی پٹوڑی دی پرواہ نہیں کی تھی، ایویں دوڑ دیں جویں پاس دوڑ داوے ٹیک چھوڑے دیں لگ دے جویں کھجے نے کو تھی آئی کچھ نہ ہوئے، اپنے زخمیں دی پرواہ نہیں کی تھی، بھج دے ودیاں تے نبی سیدو دوڑ دے ہوئے اندے بیان، اللہ رشتو آدھے ہوئے بات چاوڑا لے ہو، میں کو نبی دے یاراں دا دوڑنا ہے جا پسند آیا، میں اللہ پاک نے انہیں دا دوڑنا قرآن چا بیان فرمایا، تے اللہ پاک نے قرآن کریم دے اندر فرمایا سورت دنا سورت آل عمران، اللہ دے الذین استجابوا للہ والرسول
रसूल मिन बाद मा असाबहुमुल करह लिल्लज़ीना अहसनू मिनहुम वत्तक़ौ अजरुन अज़ीम अल्लज़ीना क़ाल लहुमुन नासु इन्नन नासा क़द जमऊ लकुम फ़ख़शौहुम फ़ज़ादहुम ईमाना वक़ालू हस्बुनल्लाहु व निअमल वकील। ऊंची आंखों सूरत आल इमरान तेरे देख भजदे वदन ना भजदे ढांदे वदन भजदे वदन अल्लाह दे नबी असा हाजिर हैं लब्बैक हाजिर हैं साडे होंदे मदीने ते चढ़ाई ईमान आई या कहना असा हाजिर हैं ते लोग आखण पे कन वे मरू आओ किवें खुदकशी है खुदकशी कख नहीं बचा गए तुहाडा खैर तो इवे अल्लाह दे कुछ लोग हैं जड़े मुनाफिक ने को डरेंदे रह गए ते मैं सहाबा दे ईमान दो झातियां पैंदा रह गया कि डरदे भी पैण या कहना कंबदे भी पैण या कहना या अल्लाह तैं वाल क्या डिठा आप गवाही दे अल्लाह दे जिमें जिमें लोग डरेंदे रह गए न उवें उवें फ़ज़ादहुम ईमाना। तो आपको समझ नहीं आनी आज फ़ज़ादहुम ईमाना अल्लाह दे जिमें जिमें डरावण वाले जोर लाई रह गए उवें उवें इन्हां दे ईमान च वधारा थींदा रह गए। ओए मर वेसो बच्चे क्या वदे हो सारे जवाब वदे ने हस्बुन अल्लाह साकू अल्लाह काफी है नेमल वकील अल्लाह सादा मददगार है। अल्लाह दे नबी दे यारां दा ईमान पट्टी पटोड़ी दी परवाह ना करने अपने फटन ते जख्मी होवन दी परवाह ना करने ये सहाबा दा ईमान लोगों दे ताने वाल ताने दी परवाह ना करने अल्लाह दे ईमान इवें बनाओ जिवें नबी दे यारां दा ईमान। मैं अल्लाह पाक तेरे सारे मसले ठीक कर दे साए त्राए बातां थी गए चौथी बात ते गौर कर जेड़े वेले जंगे तबूक दी वारी आई है जंगे बोले नहीं भाई यार हाली ईमान समझ वाल अमल वाल जजा इंशाअल्लाह अल्लाह तौफीक देसी तो को बड़ा फायदा थी सी अगर तुसा तवज्जो की। चौथी दलील पिया देना केड़ी शायदी बोले नहीं भाई यार ईमान दी केड़ी शायदी जंगे तबूक कहीं क्या जमा कराए कहीं क्या जमा कराए कोई अपने बिस्तरे चाहती वदा कोई अपने बर्तन चाहती वदा जेंदे किने जिहड़ी तौफीक है चाहती मुनाफिक तो तोड़ दे हन ना सही ये केड़ा कोई अज कल दे उंगले भी कुछ हन जेड़े साहबा को चंगा ना समझते हैं ते हुण भी हैं उंगले वाले जेड़े लोग हैं ना उन्हें कि वो देखो वे तो कमले नहीं थी गए अपने घर दी कशे कहनी चाह चाह के नबी को वदे देना इना मतलब है रियाकारी करे ने अल्लाह दे मेरे नबी दे यार जिथों गुजरे ना है मुनाफिक मजाका करे दे वे ई थां दे है वे ए दे वे बिस्तरा चाई हर गली विचो हर बाजार विचो ठट्ठा करना मजाक करना अल्लाह दे वाला असा मत क्या कीता या अल्लाह क्या अच्छा वे साहबा दे उते ठट्ठा थी वे ईमान दा तकाजा है वाल ईमानदार बंदा चुप नहीं कर सकता क्या ख्याल है अल्लाह सही चुप नहीं कीती अल्लाह ने जवाब दिते हर हूँ ठट्ठे दा हर हूँ मजाक दा हर हूँ इल्जाम दा जेड़ा ईमानदार है ते कीता वेना मेरा भी खैरात ईमानी दा तकाजा है मैं भी कम अज कम थोड़ा जी हाँ चलो ईमान दा आखिरी दर्जा ते पूरा करा जेड़ा मेरी अम्मा ऐशा सिद्दीक़ा रज़ी अल्लाह वाना को भौंके मैं कम अज कम को अपने दस्तरखान दा मेहमान ते ना बनावा कम अज कम मैं उनके दस्तरखान ते ना बहा और उनको बाइकाट करके आखे अख पा के आखा कि मेरे अल्लाह दी सुन्नत है जेड़ा साहब है किराम ते ठट्ठा मजाक करे उनका साडे नाल साडे ईमान नाल कोई ताल्लुक नहीं साडा ते असां ते मियां बस एक बंदे को यार पकड़ गए बे एक दावत है आज लौड़े तो वो जितना गाड़ी रुकी तो डिठे सी घर दे उत्ते ना ही झंडा लगा खड़ा वो मखसूस झंडा ते आखे सी यार मैं कितना घेना हो ईमान दा तकाजा ही मैं आप फसाए हुए पहले दसो मैं बस मैं ना पिया उन्हें बात झल झुल की थे अच्छा खैर गलती थी गई वाल तक दस
ول گھن گئے اندروں واتوں دسترخوان لایا وات ایبا کھانا وات ایبا کھانا وات ایبا کھانا 15 20 25 30 جلے کھانے آئے نا پیچھے پتہ انہیں کیا دے یار اے ویسے اللہ دی وانڈے انہیں لوگیں چی دیکھ چنگے لوگ پہ نہیں تھے قربانیاں آلوں بخارے خربوزے تربوز ٹکر تے بوٹیا تے گوشت والو پچھلی غیرت گئی جڑی دروازے دے باہروں کھڑی گئی کہتے دیکھ بھائی ہر مسئلہ کے جو چنگے لوگ بھی پہ قربانیاں کھماون چنگا ہے بندہ ہوں ویلے وکیا گیا مولوی صاحبہ کیا کریجے ساری مارکیٹ ہے کیا کریجے سادہ ہمسایا ہے اے کیا کریجے اے سادہ کرایہ دار ہے اللہ دے وہ میرے بھی بندے ہن میں انہاں دا خالق کامی جڑے میرے ایمان آ جاتے ٹھٹھا کرنے ہیں پر میرے پیدا کردہ بندیاں دا بھی ٹھٹھا میں اللہ کو گوارا بولے دے نہیں ٹھٹھا گوارا اللہ دے میرے نبی دے یار تعاون کریں دے رہ گئے انہیں کو پریشان کیتا نہیں آگے واہ ایریا کاری بدے کریں دار اللہ دے آسان جواب دیتے سے سورت دنان سورت توبہ آیت نمبر 79 ہے اللہ دے آسان کہ الذین یلمزون المتطوعین من المؤمنین فی الصدقات والذین لا یجدون الا جہدہم فیسخرون منہم ساخر اللہ منہم فیسخرون منہم ساخر اللہ منہم فیسخرون منہم اے عجیمان جنال مذاق ودے کرن ساخر اللہ منہم کیا مطلبی اللہ پاک انہیں دی مذاق دا جواب مذاق نال دیویسی اللہ دے انہیں نال بھی مذاق کی دیویسی کیا مطلبی ساخر اللہ منہم نبی دے یارہ نال مذاق ہوئے اللہ گوارا نہیں کریں دو اللہ دے بچائے آئی کہ انہیں دا ایمان بڑا پسند آئی جڑے ویلے ایمان دل چاہ ونجے اللہ سارے مسئلے حل کر لینا رہاں دے تو جڑے ویلے جنگ احزاب دیواری آئی پنجویں بات پیا کرنا جنگ احزاب جنگ خندق کے صحابہ لڑدے ودیاں دادا فٹ دیاں چوڑیاں تے دادا فٹ دیاں جھکیاں خندقاں ودے کھدے دیاں تے بکھ دی وجہ تو پتھر تے پیٹ بدھی ودیاں نبی کریم علیہ السلام دے یاران دا حال آئی لوگ آئین آ کر کے آدھیان وہ کیا پہ کریں دے ہو اے جڑا توارے نال وعدہ ہے سارا دھوکہ ہے اللہ پاک نے فرمائے میں ڈٹھے صحابہ کرام دے ایمان چیزا فاپیا تھی نا سورت دنا سورت احزاب اللہ نے ایمان آجین دی تصدیق فرمائی وَلَمَّا رَأَ الْمُؤْمِنُونَ الْأَحْزَابَ قَالُوا هَذَا مَا وعدنا الله ورسوله وصدق الله ورسوله وما زادهم إلا إيمانا وتسليما پہلی چیز ایمان ہے بولو پہلی چیز الا الذین آمنوا وعملوا الصالحات پہلے ایمان ہے تو وال کیا ہے بولیں دے نہیں وے ایمان ایمیں ہوئے نا جی میں صحابہ دائی نبی صلی اللہ علیہ وسلم فرمائے پہلے دور چھے ایک بندہ جڑا ڈاند حقلی ودا ڈاند جان دے ہو وہ ڈاند جان دے ہو ڈاند والا جانور او حقلی ودا گابے وچھے کے جلے ودا تھی ونجے والوں کو ڈاند آ دے ہیں سائیں میں نہ سے بولو ڈاند حقلی وداتے حقلیں ٹر جیں تھک پے نبی سی فرمائے وال تھکے وال ڈاند دی کانڈ تے چڑھ بیٹھے نبی سی فرمائے ڈاند اپنے سر کو جو پھیریے پستے ہیں تے آکے دیوا خدا دا خوف کر اساں سواری واسطے نہیں پیدا کیتے گئے اساں کھیتی باڑی واسطے پیدا کیتے گئے نبی سی صحابہ کو حال بیٹھے دے ہیں تے صحابہ حیران تھے بیٹھے ہیں آپ نے فرمائے تساں حیران تھے بیٹھے ہو سو بلا ڈاند ہی کریں علایا اللہ دے نبی حیرت دی گالے ڈاندے بھی علایا میرے نبی سی فرمائے میرا ایمان ہے کہ ڈاند نے علائے جی میں میرا ایمان ہے ڈاند علائے ایمیں میرے یار صدیق دا بھی ایمان ہی وے ڈاند علائے جی میں صدیق دا ایمان ہے ایمیں میرے یار فاروق عمر دا بھی ایمان ہے ڈاند نے علائے
صحابہ دے نا سجے کھبے ڈٹھے جڑی کچاری لگی پئی آئی نا محفل اندے چ سارے بیٹھے آسے جناب ابو بکر تے جناب عمر کہنا بیٹھے ہیں اے انہاں دا ایمان آوی انہاں دے کانڈ پیچھو نبی سی بیٹھے آدن میڈا بھی ایمان اے ڈاند علیہ ابو بکر عمر دا بھی ایمان اے ڈاند بولے نہیں وے ڈاند اللہ دے ایمان ای بنا جی میں نبی دے یارہ دا ایمان صحابہ کرام دا ایمان اے حاصل ایمان انہاں دا سادے اس تا ایمان دا معیاری اپنا اساں تے ایک قطرے جتنا بھی انہاں دے ایمان جیاں ایمان قابو چا کروں ولائی سادے پاس ہوئے سادے وچ تے ہر شے نا ہر محفل وچ جھمر مرنے ہیں اساں ہر کچاری دی اساں حصہ بن دے ہیں جتھا گیا کہیں کو کوئی پتہ کنی ہے کیڑے بس لگدا ہے کہیں کو کوئی پتہ کنی دا عقیدہ کیا ہے رلوڑ ملوڑ ایک کم جیڑے گیا پیا اڑیں رلیا گیا جیڑے گیا پیا کدی نہیں سے صحابہ قربانیاں دیندے ہیں اپنے رشتہ داریں دی اکھ پا کے آدن وہ میاں اساں او لوگ ہیں جن دا اللہ تے ایمان ہے تے اللہ دے رسول تے ایمان ہے اسا دے نے کوئی گل نہیں بولے یار جو تھے مولوی صاحب کیا کرو سوتر جو تھے اپنے بلیں جو تھیاں تے کو سوتر مولیر ڈھیر پسندن سارے نبی سہیں کو سوتر مولیر پیارے کہنا تے حضرت ابو بکر عمر کو حضرت عمر دی او گال سوتر مولیریں دے بارے کہنوی سنی جنگ بدر علی کہ میرے رشتہ دار میں کو دیو ہر کہیں دے رشتہ دار انہیں دے ہر کہیں دے حوالے کرو اسائی نے دیا کرتنا لہن دے ہیں تاکہ عرش والے رب کو پتہ لگے ساکو سکے پیارے نہیں ساکو اللہ تے اللہ دے رسول دے سچے وعدے پیارے ایمیں ہی کہنا یہ اور پانچ باتاں دے شمی جو ایمان کیو جیاں ہوئے بولو بھائی بولو ہوں اساں جتی بندے بیٹھے ہیں کم از کم میرے خیال ہے 1000 کے تے اتے تسا لوگ بیٹھے ہو ہر کہیں دا اپنا ایمان ہو سی ای نہیں کرنا ایمان سارے دا معیار ہکو ہوئے کیڑا ایویں بناونے جی میں کہنا آئی بولو کیویں بناونے جی میں کہنا آئی یا اللہ چلو بات سمجھ آ گئی ہے ہونا عمل کی میں ہونا چاہیے اللہ پاک فرمے دے ایمان بھی صحابہ دی طرح تے عمل بھی اچھا جواب دیو میں جلدی جلدی مقامہ تقریر عمل بھی بولو بھائی جڑے ویلے ایمان آئی ایمان بھی آلہ ہاتھ عمل بھی آلہ آئی یا اللہ کی میں عمل آئی حضرت سیدنا عمر رضی اللہ عنہ دروازے کو دستک دیتی نے امام کائنات اندر بیٹھے ہوئے ہیں تے آپ دے کٹھے انصار عورتاں بیٹھے ہوئے ہیں تے حضرت عمر نے سلام کیتا حضرت عمر دا جو ہی سلام انصار عورتیں سنیا تے سجے کھبے درک گیاں بھاج گیاں نس گیاں امام کائنات عورتیں دے بھجن کو دیکھ کے مسکراون لگ گئے اللہ دے نبی کریم نے دروازہ کھلوایا تے حضرت عمر اندر تشریف گئے آپ مسکران دے بیٹھے ہیں حضرت عمر دن اللہ دے نبی خیریت ہے آج خیر مسکران دے بیٹھے ہو آپ نے فرمایا عمر جڑے ویلے دروازے تے کھڑ کے سلام علیہ تیرے اللہ کو سن کے میرے کٹھے عورتاں بیٹھان جڑے دین دے مسئلے بیٹھے پوچھتے ہیں تیرا سلام سنے نے تیرے ڈر کے سجے کھبے بھاج گئے انہاں دے بھجن تے میں آمنہ دے لال کو مسکرا ہٹا گئی ہے کھلا گئی ہے حضرت عمر دن اللہ دے نبی عجیب مسئلہ ہے اللہ دے نبی دے کٹھے بیٹھان نہیں ڈریاں توارے کے نہیں ڈریاں میرے کے ڈریاں اچھا خنگاہ والے امائی تھی ایک جملہ بولے نا یہ جملہ سنن دے بعد ول تواری سبحان اللہ اتنا گونجے کہ اڈے تک آواز ونجے جملہ سنن دے بعد میرے نبی فرمائے عمر انصار عورتیں دا کیا قصور ہے تیرے پیریں دی تھاپ اگر ابلیس شیطان سونے اوہی ڈر وے اے بے مارکا تو سائیں کانڈ ہوئے جلسے دی تو آپ کو تو ایمیں کیجئے ویٹنگ حالج بیٹھے ہو وہ انہیں شوجیں دا کیا قصور ہے عمر جیڑے ویلے تیرے پیریں دی ٹھاپ تا تیرے قدمہ دی آواز شیطان دے کنے چ پہنچے شیطان بھی رستہ چھوڑ ویندے تے ڈر ویندے رو بھائی کہنا آئی بولو بھائی آدن استغفر اللہ اللہ دے نبی میری ایک دل دی گالے کراں آپ نے فرمائے کر اللہ دے نبی میرے عمر دی غیرت گوارا نہیں کریں دی یہ عورتاں مردیں دے کٹھے ایویں بیٹھے رہن میں نہیں بس پسند کرنا نبی کریم آج اگر حضرت عمر ہوندے نا سی آج تے امید سارے دے سارے رنڈوا پھینڈے ودے ہوں گا ایک نہ بچے پر نہیں جڑلا یہ جی میں سادہ پٹکا ساری زال گھنن دی ہے
ایک دو دفعہ جوان جو گئے نا باہر ہو شاپنگ کر رہے ہو گزال آدھی میں ذرا بجائی تریڑ کے دیں دی دکھے دا پیو تے کو بلا ڈان دے تو ہی تھی کل گھر بہین تو میرے ذمہ لا جڑی شاپنگ آ کے ول گودے دا منجلائی آپ ودی گندی ہوندی ہے تے پٹکائی آپ ہی کو ٹھاون دا ڈاڈا ڈان دے ہی کو جو کھیجے جڑا مچھے تے تاہ دے کے پٹکا بات کے گھر بیٹھے شاپنگ دی زال ودی کریں دی ہے ہی کو جو کھیجے وہ جمعے الڑی مار فلانے عالم سے بندے پن عورتیں واسطے پردے دا انتظام ہے گھرنا میں آدھے بابا ساری جماعت عورتاں اساں کھائن سے ہوندے ساری غیرت گوارا نہیں کریں دی مسجد کہنا بھیجے سی بازار ساری شاپنگ کو دے سی پہلے سی حضرت عمر آدن میری غیرت گوارا نہیں کریں دی میں رو دیکھوں بیبیاں کو آنکھوں پردہ کی